نبی کو دیکھ کر مائی سرور سے بولی، حلیمہ گود میں لے کر حضور سے بولی، میں واری واری جاں، توں کنا سوہنا ایں۔ پڑھو، میں واری واری جاں، توں۔ سارے پڑھ لو، حضور نوں سوہنا کہیے۔ اللہ دی قسم اے، میں کہواں مسجد بڑی سوہنی، مسجد والے راضی۔ میں کہواں تہاڈا ٹاؤن بڑا سوہنا، ٹاؤن، کی ناں ٹاؤن دا؟ عابد ٹاؤن بڑا سوہنا، ٹاؤن والے راضی۔ میں کہواں تہاڈا روڈ بڑا سوہنا، جیویں کتیاں رضائی پاڑی ہوندی اے، تے روڈ والے راضی۔ میں کہواں موٹر وے بڑی سوہنی، بناؤن والے راضی۔ میں کہواں ملک بڑا سوہنا، ملک راضی۔ میں کہواں پاکستان بڑا سوہنا، پاکستانی راضی۔ تے جے رل کے کہیے، ربا تیرا یار بڑا سوہنا، تے رب راضی نہیں ہوئے گا؟ مل کے پڑھ لو پیار نال، میں واری واری جاں، توں کنا سوہنا ایں۔ اللہ جاندا، بندہ بندے نوں سوہنا کہے نا، بندہ مہربان ہو جاندا اے۔ بندہ تھکیا ٹٹیا کم توں آئے، بولو، تھکیا ٹٹیا کم توں آئے، پٹھے وڈھ کے، مجھاں نوں پٹھے پا کے، مولوی تقریر کر کے، بولو، پھیری والا پھیری لا کے، رکشے والا رکشہ چلا کے، ڈنگراں والا ڈنگر چرا کے، بولو، بولو، دکاناں والا دکان توں موبائل ویچ کے، کپڑے والا کپڑا ویچ کے، بھانڈیاں والا بھانڈے ویچ کے، جناب مولوی صاحب بچے پڑھا کے تھکے ٹٹے گھر جان تے بیگم جاندیاں ٹیبل تے تکہ بوٹی، ملائی بوٹی، شوارما، برگر، ہیں، تکہ کباب، چپل کباب، روٹی، فلاں جی فروٹ، فلاں جی فروٹ چاٹ، جوس، پائن ایپل، فلاں پیپسی، ساریاں چیزاں اگے رکھے تے اک واراں کہوے نا، اک دفعہ، "اج بڑے سوہنے لگدے"، تے بندہ دوویں جیباں ویہلیاں کر دیندا، لو جناب۔ اوئے بندہ بندے نوں سوہنا کہے تے بندہ مہربان ہو جاندا اے۔ تے اللہ دی قسم اے، مغرب دا ویلا ہون والا اے۔ قاری مصطفیٰ صاحب دی دعوت تے جمع ہو کے عابد ٹاؤن دی مسجد چ بہہ کے کہیے، ربا تیرا یار بڑا سوہنا اے۔ اوہ وی کرنا۔ اچھا بھئی دسو بھئی اللہ نہیں راضی ہوئے گا؟ اچھا میں تہانوں اک گل کراں، جیہڑی وی چیز کوئی بناوے، بندہ اوہدی تعریف کرے تے خوش ہوندا اے جیہڑا بناؤن والا ہوندا اے کہ یار میری بنائی چیز تعریف ہوئی۔ تے کملی والے نوں سجایا کنے؟ ہاں ہاں ہاں۔ صدقے جاواں، میاں محمد بخش یاد آ گئے۔ کہندے نیں، سوہنی صورت دا عاشق ہونا تے کدی وڈیائی، اس سوہنے دا عاشق ہو جا، او جس شکل بنائی۔ ایہہ صورت کنے بنائی اے؟ اچی بولو۔ اللہ واری وی نہیں بولدے تے اللہ کرے گونگے ہی ہو جاؤ۔ بھئی زبان اوہنے دتی، اوہدے لئی نہیں چلاؤندے تے فیر کھیل وی نہ چلے۔ اچی بولو، ایہہ صورت کنے بنائی اے؟ حسن کنے دتا اے؟ اولاد کنے دتی اے؟ بیوی کنے دتی اے؟ بچے کنے دتے نیں؟ اللہ نے سب کچھ تینوں دے کے تیرے کول کچھ نہیں منگیا، صرف دو ہی چیزاں منگیاں نیں۔ اللہ نے کہیا، بنا تینوں میں دتا ای، سب کچھ دے میں دتا ای، پر اکو ہی میں چیز منگی اپنے لئی، اک یار لئی۔ اللہ کیہڑی؟ فرمایا، سر میرے تابع کر دے، دل میرے یار دے تابع کر۔ سر اللہ دے تابع کرنا اے تے دل مصطفیٰ دے تابع کرنا اے۔ دل کہوے میری من، ہن کہ نہیں، دل مصطفیٰ نوں دتا اے، جو نبی کہوے میں اوہ مننا اے۔ تے سر کیہدے تابع کرنا اے؟ سر اللہ دے تابع تے دل مصطفیٰ دے تابع، تے سدھا توں جنت پہنچ جائیں گا۔ لکھ لو، مل کے پڑھ لو پیار نال۔ میں واری واری جاں، توں کنا سوہنا ایں، تیرے جیہا ہور نہ کوئی ہونا اے۔ گل ایہہ مدنی سارے جگ نوں سنا، گل ایہہ ناصر سارے جگ نوں سنا، سوہنے جیسا جگ وچ آیا کوئی نہ۔ ایہو نعرہ۔ اساں گلی گلی لاؤنا اے۔ میں واری واری جاں توں کنا سوہنا اے۔ اوہدی یاد باجھوں سانوں کوئی کم نہیں، ایسے لئی تے موت دا وی کوئی غم نہیں۔ قبراں چ مٹھی نیند اساں سونا اے۔ میں واری واری جاں توں کنا۔ میں صدقے سوہنا مکھڑا، جگ ویکھنے دا بھکھڑا، ویکھاں تے کر جے دکھڑا، دل راہوے سکڑا، ٹھر جان اکھیاں میریاں، جو سپنیاں نے گھیریاں۔ کوئی چہرے نوں تلوار کہے، کوئی بدلی دا چمکار کہے، کوئی چہرے دا تلوار کہے، کوئی بدر دا چمکار کہے، کوئی بجلی دا لشکار کہے۔ میں چن کہواں انصاف نہیں، میں چن کہواں انصاف نہیں، میں چن کہواں انصاف نہیں، میں چن کہواں انصاف نہیں۔ چن دا تے چہرہ صاف نہیں، چن آپ بھکھا دید دا، بھج لا کے آؤندا عید دا۔ ایہہ تے چن نوں پچھدا کون اے، سورج دی نیویں تھاں اے، ایہہ تے یوسفاں دی واں نہیں، کوئی اچی لیندا ساہ نہیں۔ اک وار جس نے تکیا، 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 مڑ کے نہ اٹھ سکیا۔ جا پچھ جا کے حبشی بلال نوں، جس ڈٹھا ای آمنہ دے لال نوں۔ مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریجھ دے نال تصویر کٹی۔ حسینہ جمیلہ، حسینہ جمیلہ، حسینہ جمیلہ، حسینہ جمیلہ، حسینہ جمیلہ دا منہ موڑ دتا، رب نے محمد بنا کے قلم توڑ دتا۔ اللہ جاندا میں کہنا ہونا، میرا ہادی، میرا مرشد حسنین دا نانا اے۔ سارے پڑھنا اے۔ میرا ہادی، میرا مرشد حسنین دا نانا اے۔ نوکر میرے مرشد دا ہے سارا زمانہ اے۔ اوہدی گل نہ کرے جیہڑا، اوہدی گل وی نہ سنیا جے۔ اساں اپنیاں بچیاں نوں ایہو سبق پڑھانا اے۔ میرا ہادی، میرا مرشد حسنین دا۔ سارے پڑھ لو مل کے، میرا ہادی، میرا مرشد حسنین دا۔ اللہ دا کرم ہویا، جاواں صدقے نصیباں دے۔ اللہ دا حبیب آیا، کم بن گئے غریباں دے۔ سارے پڑھنا اے۔ اللہ دا حبیب آیا، کم بن گئے غریباں دے۔ ساریاں کہنا مل کے پیار نال، تسی میرے کہن نال غریب نہیں ہون لگے۔ تہانوں غریب کرن لئی حکومت ہی بڑی اے۔ سارے پڑھنا اے۔ اللہ دا کرم ہویا، جاواں صدقے نصیباں دے۔ اللہ دا حبیب آیا، کم بن گئے غریباں دے۔ سارے کہنا اے، کم بن گئے۔ اچھا یار، سارے حضور دی نعت نہیں پڑھ سکدے؟ جیہڑے نبی والے نیں ہتھ کھڑے کرو، ذرا پتہ لگے۔ سارے ہی نیں، کوئی اپوزیشن تے نہیں بیٹھی، ساری نبی والی پارٹی اے، کلمے والی اے نا۔ تے اک وار نعت پڑھ لو، پتہ لگے مسجد دا افتتاح اے۔ قاری مصطفیٰ صاحب اور ایہناں دے ساتھی خوش ہو جان کہ اللہ دے گھر چ اج نعت، جنہاں جگہ دتی، جیہڑی ٹاؤن بنی اور جنہاں نے پیسہ لایا، اوہناں نوں پتہ لگے لوکاں دیاں جگہ چ ٹی وی چلدے نیں، گانے چلدے، اساں جیہڑی جگہ رب رسول واسطے، دین واسطے دتی اے، ایتھے اللہ دا دین بلند ہو رہیا اے، قرآن حدیث بلند ہو رہیا اے اور اللہ نال محبت پکی ہو رہی اے۔ اللہ دی قسم لکھ کے دینا اے، دو جملے تسی یاد رکھو، ایہہ کہہ دیا کرو، عرش تے تیرا شریک کوئی نہیں، فرش تے مصطفیٰ دا شریک کوئی نہیں۔ عرش تے تیرے جیہا کوئی نہیں، تے فرش تے تیرے نبی جیہا کوئی نہیں، تے جنت واٹ تے پئی اے۔ اچی کہو سبحان اللہ۔ ٹائم میرے کول تھوڑا اے، گلاں میں بہتیاں کرنیاں۔ چن میرے ول ویکھ، میرا چن، ادھر نہیں ویکھنا۔ ماں شکرے جائے، میرا چن، میرا مکھن، میری ملائی۔ ہاں، میرا چن اے، ایہہ میرے چن نیں، اللہ عمر چ برکت فرمائے۔ سب نے پڑھنا حضور دی نعت، مل کے پڑھنا پیار نال۔ اللہ دا کرم ہویا، جاواں صدقے نصیباں دے، اللہ دا حبیب آیا، کم بن گئے۔ تھوڑا تھوڑا ہلو گے، میں تہانوں پڑھا کے گل تورنی اے۔ مل کے پڑھنا، اللہ دا حبیب آیا، کم بن۔ اجے آواز ماں دے ددھ والی نہیں، میں ماں دے ددھ والی آواز ویکھنی اے۔ ڈبے والے، I am very sorry۔ سب نے پڑھنا پیار نال، پتہ لگے ماں دے ددھ دی طاقت کنی۔ اللہ دا حبیب آیا، کم بن گئے۔ سٹیج والیاں نوں تے میں کہہ نہیں سکدا، کیونکہ مولوی تے حکم کرے، مولوی نہیں مندا۔ تے تسی تے مولوی نوں سننا اے جے نا۔ تے سارے پڑھو، اللہ دا حبیب آیا، کم بن گئے۔ ایہہ پچھلا محلہ بولے سارا جناب، حضور دی نوکری چ میں تہانوں پڑھانا اے تے فیر اگے گل کرنی۔ اللہ دا حبیب آیا، کم بن دے، نبیاں دا پیر آیا، ناصر دا پیر آیا، مصطفیٰ دا پیر آیا، غلام مصطفیٰ دا پیر آیا، ناصر دا پیر آیا، اس ٹاؤن والیاں دا پیر آیا، نبیاں دا پیر آیا، ولیاں دا پیر آیا، مولویاں دا پیر آیا۔ ہوئے جگ تے سویرے نیں، بدر منیر آیا، مکے ازلی ہنیرے نیں۔ اوہدی کی شان دساں، قرآن چ آیا اے۔ اوہدی کی شان دساں، قرآن چ آیا اے۔ سوہنے تے درود پڑھاں، اللہ خود فرمایا اے۔ اللہ جاندا اے، تسی سبحان اللہ کہہ رہے ہو نا، تے مینوں لڈو پھٹ رہے نیں کہ سنن دا مزہ اودوں آندا جدوں سنان والا ہووے، تے سنان دی چس وی اودوں آندی جدوں کوئی سنن والا ہووے۔ ہاں، سارا پڑھاں گا میں، جو تسی کہی جاؤ گے میں پڑھی جاؤں، بس نال پڑھنا اے، سرور آ جاوے۔ میری سرکار آئے، دکھیاں دے دکھ مک گئے۔ میری سرکار آئے، دکھیاں دے دکھ مک گئے۔ مدنی دا ناں سن کے، توحید دا پیغام سن کے، قرآن دا اعلان سن کے، سارے کعبے دے بت جھک گئے۔